اس طریقے دے نال حاتم دائی دی بچی بھی میرے لجپال نبی دی بارگاہ دے اندر جدو آ گئی سب دوپٹہ کوئی نہیں میرے آقا نے آنا میرے نبی دی سیرت سن لا میرے آقا کریم نے جدو بچی نو آپ دی بارگاہ وچ پایا میرے آقا نے اپنی کالی کملی دی چادر اتاری اس بچی نے سر دے دیتی جدو صحابہ نے گل ویکھی میرے نبی دا عمل ویکھیا تے صحابہ بولے آقا اے دے بچی کافر دی ہے اے خود بھی کافر آوے میرے آقا نے فرمایا صحابہ بچی تے بچی ہے پاوا کافر دی کیوں نہ ہوئے بیٹی دا بیٹی ہوندی ہے نہ پاوا کافر دی ہوئے سجنا آج مسلمان دا کردار کی بن گیا آج ساڈا کردار کیویں دا بن گیا غیر دی بچی محلے دار دی بچی اگر خدا نہ خاصا سب دی عزت اللہ محفوظ رکھے کوئی غلطی ہو جائے دے اسی زمانے وچ انہوں ذلیل کرنے یا کہنے یا فلانی بچی نے کم کر لیا اور سجدہ میرے نبی نے دسیا ہے کسے دی عزت دے کیچڑ نہیں اچھالنا بلکہ جے موقع مل جائے دی اندے ہوتے سردے ہوتے جے بٹا دینا ہے اندے ایمان ہوتے پردہ پوڑا ہے انہوں لوگاں نے سامنے کیچڑ نہیں اچھالنا جے کیچڑ اچھالے گا تے قیامت والے دن تیرے ایمان بھی کیچڑ اچھالیا جائے گا جے پردہ پا لے گا قیامت والے دن اللہ بھی تیرے ایمان دے پردہ پائے گا اللہ بھی تیرے ایمان دے پردہ پائے گا قیامت والے دن یہ آج کسے دے ایمان دے پردہ پائے گا کہ اس واسطے سجنوں آج ساڑھے اندر ایک ہی ایسی جے اللہ کرے کسے دے بچی دی جو شادی ہوئے اسی ساڑھی پوری کوشش ہونی پلان کوئی بندے انہاں دے رشتے داری تعلق لبنے کسے نہ کسے طریقے تعلق بن جائیے اٹھے گل بن جائیے فلانی بیٹی نے دیا گناہ کیتا تسی ادھر کر رہے ہو اوتے انہیں اندر اے پر سجنہ گل یاد رکھی کر تیرے بھی اللہ دی رحمت بیٹھی ہے کسے دی تینوں اگر انہاں دی ذات دے کچڑ اچھالیں گا تیری عزت بھی محفوظ نہیں رہے گی تیری عزت بھی کدی محفوظ نہیں رہے گی اس واسطے بیٹی تے بیٹی ہوتی پاواں اپنی ہوئے تے پاواں بیگانے دی ہوئے کدی بھی کسی دی بیٹی دی ذات دے کیچڑ نہ اچھالی آنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے علام میرے لجپال نبی دی بیٹی دی شادی ہو گئی ابو جہل نے بیٹے دے نال جدوں شادی ہوئی پھر کی ہوا ان بے ایمان نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بڑا دل دکھایا ہے بڑا پریشان کیتا میرے لجپال نبی نے حیاتی دی اندر کدی بددعا نہیں کیتی پر جدوں بیٹی دا دکھ ویکھیا ہے بیٹی دا دکھ میرے کریم نبی نے بددعا دے ہاتھ اٹھا ہے میرے اللہ نے نبی نے بددعا دے ہاتھ اٹھائے میرے اللہ نے نبی نے اللہ دی بارگاہ جو دعا کی تھی یا اللہ دنیا دا کوئی بھیڑیا ہو اس بے ایمان پہ مسلط کر دینا ہو اے جدوں پھر ایک دن کی ہوا ہو سفر کر رہے دوران سفر جا رہے آوے اس بے ایمان اس لشکر دا جیڑا سفر کر رہے ہوندہ ہو سپا سرار نہیں ہے نکلو نہ نہ دا سرکوں کے بڑھائی انہوں دا نباب ہے اے جدو رسے وچکال ایک جگہ تراد بیگی پڑاؤ کیتا ہوں میرے لجپال نبی دے غلام سارے کافلے والے نے سامان اکٹھا کیتا ہوں اس سامان کے اتے چھڑ کے لیٹ گیا ہوں انہوں پتہ سی فتوہ میرے نبی دی ہے اے گل کدی رد نہیں ہوئی نہیں قبول ہو جانی ہے اس واسطہ دے یار انہیں اپنے آپ نو بچاؤن واسطے انہوں نے سامان اکٹھا کیتا سامان اکٹھا کرن دے بعد سامان دے اتے جاگے بہ گیا ہو اللہ دی قدرت دیکھ ایک جنگل دا بھیڑیا آ گیا ہو انہیں سارے لوگوں نے سنگنا شروع کر دیتا سارے لوگ سو گئے ایک اللہ چلنا جدو بھیڑیا سارے نو سنگنا سنگنا جدو انہوں نے سامان دے اتے گیا اس بے ایمان نو پہچان لے آئے نبی دا دشمن بھیڑیا بھی پہچان جاؤں ہے جدو بھیڑیے نے پہچان لیا تے انہوں چیر پھاڑ کے رکھ دیتا گل کرم دا مقصد سجنا بیٹی دا دل دا
دکھائی اج کسی دی بیٹی دا دل دکھائے گا رب کعبہ دی عزت دی قسم اے گل دا بیٹیاں والیاں نو پچھڑ والی انہاں دا جگر پھٹ جاندا ہے جنہاں دی بیٹی گھر وچ دکھی ہوئے رب کعبہ دی عزت دی قسم دل انہاں دا چیرو چیر ہو جاندا انہاں کول دنیا دی دولت نہیں ہوے تے کبھی سکون نہیں ملدا